جتنا ہر کوئی کر دو تو چھیتی ہار فقیرا جتن دا مل کوڈی نہیں پیندو تے ہارن دا مل ہیرا حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ آپ تشریف لے جا رہے ہیں ایک نوجوان بڑی مستی دے اندر نوجوان اپنا ساز بجا رہے ہو تے گانا گا رہے ہے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ او دے قریب تو جدوں گزرن لگے آپ نے پڑھیا لا حول ولا قوت الا باللہ اس نوجوان نے اپنی مستی دے اندر آپ دے سر دے اوپر انہیں اپنا ساز ماریا ساز اس قدر انہیں تیزی دے نال زور دے نال ماریا ساز بھی ٹوٹ گیا آپ دا سر بھی زخمی ہو گیا حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے نوجوان مندہ بول نہیں بولے او دا گریبان پکڑیا نہیں آپ نے کوئی مجمع کٹھا کیتا نہیں آپ برداشت کر کے والکاظمین الغیظ والعافین عن الناس غصے نو پی جان والے لوگاں نو معاف کر دین والے اللہ نو بڑے پسند نے رب انہاں نال پیار فرماندا آپ اپنے گھر تشریف لے گئے گھر جا کے آپ نے حلوہ تیار کروایا حلوہ جدوں تیار ہو گیا اپنے عقیدت مند نو فرما دینے اے لے پیسے اے لے حلوہ فلاں نوجوان دے گھر چلا جا اس نوجوان آکھی اینا پیسیاں دا اپنا ساز خرید لے جڑا ٹوٹ گیا اے حلوہ لے لے ساز ٹوٹن دے ویلے جڑی تیرے پریشانی آئی حلوہ خوب کھا لے تاکہ پریشانی دور ہو جائے اس نوجوان نے جدوں ویکھیا ساز میں ماریا بابے نے کوئی گال نہیں کڈی بابے نے مندہ بول نہیں بولیا بابے نے چکڑا نہیں کیتا الٹا انہیں میرے وال پیسے بھیجے نے ساز خرید لو حلوہ بھیجی آئے میری دل جوئی واسطے وہ بڑا نادم شرمندہ ہویا آپ دی بارگاہ میں چاہ کے معذرت کر کے معافی مانگ کے ہمیشہ واسطے نیک بن گیا جتن جتن ہر کوئی کر دا تو چھیتی ہار فقیرا جتن دا مل کوڈی نہیں پیندو تے ہارن دا مل ہیرا حضرت امام اعظم قرات دے بڑے امام گزرے نے قاریاں دے امام گزرے نے حضرت امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ شہر والا آ رہے ہیں صحرا والوں شہر والا آ رہے ہیں ایک بندہ آپ نو گانا کڈن لگ پیا مندہ بول بولن لگ پیا آپ سن دے رہے حتیٰ کہ شہر آ گیا اس بیلی نو کہن دینے او برا کلام میرے خلاف کہنے والے منو گالاں کڈن والے ہن شہر آ گیا ہے شہر دے اندر میرے بیلی نے میرے دوست نے اگر کسی نے تیری زبانی مینوں گالاں کٹ دیاں ویکھ لیا تینوں نقصان پہنچان گے ہن واپس مڑ جا امام اعظم رحمت اللہ علیہ انہاں دی گل ہے بچیاں نوں پڑھا رہے ہیں سبق ارشاد فرما رہے ہیں آپ درس پڑھا رہے ہیں آپ نوں خبر ملی کہ تہاڈا بیٹا قتل ہو گیا بیٹے دی قتل دی خبر سنی آپ نے بس 3 گلاں کیتیاں پہلی گل کینے قتل کیتا جواب آیا چچا زاد بھائیاں نے قتل کیتا دوجی گل کیڑی کیتی فرمایا فلاں نو کہنا او دا جنازہ پڑھا دے فلاں مقام تے میرے بیٹے نو دفن کر دیتا جاوے اس تو بعد سبق پڑھانا شروع کر دیتا والکاظمین الغیظ والعافین عن الناس
حضرت مالک بن دینار رحمۃ اللہ علیہ آپ دے پڑوس دے اندر جتھے آپ نے مکان لیا یہودی رہندا سی، انہیں جدوں خیال کیتا انہوں پتہ چلیا میرے پڑوسی مسلمان آ کے رہن لگ پیا، اس آکھا اس مسلمان نو تنگ کرو، اینا تنگ کرو، اینا تنگ کرو، اے میرا گوانڈ چھڈ جاوے، ایتھوں چلا جاوے۔ انہیں اپنے گھر دا پرنالا انہیں آپ دے بیڑے وال کر دیتا، اس پرنالے دے ذریعے اپنے گھر دی ساری گندگی آپ دے بیڑے چ سٹن لگ پیا۔ اس مقام تے گندگی گردی سی جس مقام تے آپ نماز پڑھ دے سن، آپ نے گندگی اٹھا کے جگہ نو صاف کر کے آپ نے نماز پڑھ لینی۔ ایک دن گزرے ہو، دوسرا دن گزرے ہو، تیجا دن گزرے ہو، ہفتہ 10 دن گزر گئے، وہ یہودی بڑا حیران نہیں، مسلمان نے کوئی میرا دروازہ پنیا نہیں، کوئی میرے نال جھگڑا نہیں کیتا، کوئی بندے کٹھے نہیں کیتے۔ میں آپ جا کے انہوں پوچھا، یہودی آپ دے دروازے تے آیا، دستک دیتی، آپ دروازے تے پہنچے، سناؤ جی کی حال ہے، کیسا؟ بالکل ٹھیک ہی، اللہ تعالیٰ دی رحمت ہے، کوئی مسئلہ مسائل؟ کوئی نہیں، کوئی نہیں۔ انہیں بار بار گلاں کیتی ہیں، جناب کہ میرے والوں کوئی اعتراض، کوئی پرابلم، کوئی تکلیف؟ سنا کوئی نہیں۔ آخر وہ خود بولے ہے کہ میرے گھر والوں جڑی گندگی گردی ہے او دے والوں کوئی پریشانی تو نہیں۔ حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماتے ہیں گندگی گردی ہے، میں اٹھا کے باہر سٹ دینا، جگہ صاف کر کے میں نماز پڑھ لینا، کوئی مسئلہ نہیں۔ اس آکھا جناب انی میں تم تکلیف دیتی، اس قدر میں توڑے گھر دے اندر گندگی سٹی، تسی کیوں نہیں اعتراض کیتا، تسی کیوں نہیں میرا دروازہ پھنیا، تسی کیوں نہیں شکوہ شکایت کیتی؟ آپ دا جملہ کیے جڑا رب جس مذہب دا میں کلمہ پڑھیا ہویا، میرے اللہ نے قرآن کریم دے اندر فرمایا وَالْقَاذِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ، غصے نو پی جان والے، برداشت کرنے والے، لوگانو معاف کر دیں والے، واللہ یحب المحسنین، اللہ نو بڑے پسند نے، ربونا نال پیار فرماندہ ہے۔ میرے مذہب دی منو تعلیم میں کوئی زیادتی کر بھی لوے برداشت کرو، انہوں معاف کر دیں وہ۔ او یہودی کے اندر اگر توڑا مذہب اس قدر تونوں اعلیٰ تعلیمات دینا ہے پھر جلدی کرو کلمہ پڑھا کے مینوں بھی مسلمان بنا لو۔ جتن جتن ہر کوئی کردا تو چھیتی ہار فقیرا، جتن دا مل کوڈی نہیں پیندا، ہارن دا مل ہیرا۔ تمام تر خوبیاں سرکار والوں تشریف لے آئی ہیں، آقا والوں منتقل ہوئی ہیں، یہ سب سرکار دی تعلیمات دا صدقہ ہے۔ ساڑھے نبی دے اندر بڑی برداشت تھی۔ انشاءاللہ اگلے جمعے نبی کریم رؤوف الرحیم علیہ السلام دی برداشت دا میں تذکرہ کرانگا۔ اتنی بڑی ہستی، انبیاء دا سردار، نہ دولت وچ آپ تو وڈا کوئی، کل کائنات دے خزانے دے چابیاں رب نے دے دیتی ہیں، نہ علم وچ آپ تو وڈا کوئی، اس کے باوجود کس قدر حوصلہ سی، برداشت سی آپ دے اندر، جگرہ سی آپ دا۔ اللہ سونا پوری دنیا دے مسلمانوں آپس دے اندر برداشت پیدا کرنے دی ضرور توفیق عطا فرمائے۔ 99% لوگاں برداشت نہیں، معمولی گلاں تو جھگڑے شروع ہوندے نے، بلاخر قتل تک ہو جاندے نے۔ اللہ سونا اپنے اندر برداشت پیدا کرنے دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔